فرمایا انمل المؤمنون اخوان فاصلحوا بین اخویکم واتقوا اللہ لعلکم ترحمون۔ اوے کائنات دے لوگو، تسی آپس دے اندر بھائی بھائیو، تسی آپس دے اندر لوگاں دیاں صلح کرا دیو تاکہ تسی اللہ دے کولوں ڈر جاؤ، لعلکم ترحمون، تاکہ تواڈے اُتے رحم کیتا جائے، تانوں اللہ اپنی برکتاں دے نال نواز دے، اللہ دیاں رحمتاں تواڈے اُتے ہو جان، اللہ دیاں برکتاں تواڈے اُتے نازل ہو جان۔ اج سالاں سال گزرتے جا رہے ہیں، بھائی بھائی نو بلان واسطے تیار نہیں، سالاں سال گزرتے جا رہے ہیں، بھائی بہن نو بلان واسطے تیار کوئی نہیں۔ اج سالاں سال گزر گئے، بہن اپنے ویر دے دروازے دے اتے آ نہیں سکتی، پابندیاں لگا چھڑیاں، رشتے ناتے ختم ہو گئے، رشتے داریاں توڑی جا رہے ہیں۔ حالانکہ اسلام نے کیا ہے، اوے کائنات دے لوگو، لا تدخلوا الجنت حتی تؤمنوا، تسی اینی دیر تک اللہ دی جنت دے اندر تسی نہیں جا سکتے، ولا تؤمنوا حتی تحابوا، اینی دیر تک تسی مومن نہیں بن سکتے، اینی دیر تک تسی ایمان والے نہیں بن سکتے۔ فرمایا کنی دیر تک؟ فرمایا ولا تؤمنوا حتی تحابوا، اینی دیر تک کہ تسی مومن نہ بن جاؤ اور تسی مومن نہیں بن سکتے، اس اینی دیر تک تسی مومن نہیں بن سکتے، حتی تحابوا، جنی دیر تسی آپس اندر محبت نہ کرنے والے بن جاؤ، آپس اندر پیار محبت کرنے والے نہ بن جاؤ، انی دیر تک تسی مومن نہیں بن سکتے۔ آج زمانے یار کہاں تے دعویٰ کرن پیاراں، آج زمانے یار کہاں تے دعویٰ کرن پیاراں، اپنی خیر منگن تے مارن نال دغے دے یاراں۔ لوگ مطلب ہوئے تے پرائے بھی اپنے بن جان گے، بندے کول پیسہ آ جائے بیگانہ بھی اپنا بن جائے گا، وہ بھی سجن تے بیلی بن جان گے۔ کہتے انہاں یتیماں نو اپنے ذہن دے اندر لے کر کے آیا کر، انہاں یتیماں دا خیال کریا کر جنہاں دے سر دے اتے باپ موجود کوئی نہیں، جنہاں دے سر دے اتے ماں موجود کوئی نہیں، انہاں نو پیار دین والا کون ہے، انہاں نو یاد رکھن والا کون ہے، انہاں دے سر دے اتے دستے شفقت دین والا کون ہے۔ اے ہن عید آ رہی ہے، کئی بچے ایسے نے باپ دے پیار نو رو رہے نے، کئی ماما دے پیار نو رو رہے نے، کئی بچے ایسے نے ساڈا بابا ہوندا سانو عید لے کر کے دیندا، ساڈے سر دے اتے دستے شفقت رکھدا، لیکن اج باپ دنیا اندر زندہ نہیں رہا ہے، باپ دنیا تو چلا گیا ہے، باپ دا سایہ دنیا تو اٹھ گیا ہے۔ اس واسطے کائنات دے لوگو، باپ زندہ ہے، باپ دی قدر کر لو۔ ہم رہ گئے ہیں تنہا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، ہم رہ گئے ہیں تنہا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، ہے خوشی کا دل گھر آ بابا، ایک بار تو لوٹ کے آ بابا، آ جائیں گے ماں کہتی ہے، بس کہہ کے روتی رہتی ہے، آ جائیں گے ماں کہتی ہے، بس کہہ کے روتی رہتی ہے، ہم جاتے ہیں گھبرا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا۔
میں تنہا پڑھنے جاتا ہوں اور تنہا لوٹ کے آتا ہوں، کوئی لینے نہیں آتا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا۔ جب آپ تھے رونق میلے تھے، اب عید کے دن بھی اکیلے تھے۔ جب آپ تھے رونق میلے تھے، اب عید کے دن بھی اکیلے تھے۔ یہ کیسی دنیا ہے بابا، ایک بار تو لوٹ کے آ بابا۔ پوچھیا کر انہاں لوگاں دے کولوں جنہاں لوگاں دے والدین دنیا دے اندروں ٹر گئے، رو رہے نے لیکن چپ کران والا کوئی نہیں، کوئی سینے نہ لگان والا کوئی نہیں، کوئی تسلیاں دین والا کوئی نہیں، کوئی سینے نہ لگا کر کے منہ متھا چومن والا کوئی نہیں۔ اس واسطے کائنات دے لوگو، اے رمضان المبارک دا مہینہ خیر خواہی والا مہینہ، اے دے اندر لوگاں دے نال خیر خواہی کریا کرو، جس طرح میرے محبوب پیغمبر آخری عشرے دے اندر لوگاں دے نال خیر خواہی کریا کر دے سن، فطرانے نو ادا کریا کر دے سن۔ لوگاں دے ہم پلہ بن جاؤ، لوگاں دے نال خیر خواہی کرو گے، میرے پیغمبر دا فرمان سننا، فرمایا من نفس عن مسلمین قربتا من قرب الدنیا نفس اللہ عنہ قربتا من قرب یوم القیامہ۔ فرمایا کائنات والیو، اوے خوش نصیبو، دنیا دیاں تکلیفاں نو دور کرن والے ہو، دنیا دیاں مصیبتاں نو دور کرن والے ہو، کسے غم خار دا اوے سہارا بنن والے ہو، کسے بیوہ دا سہارا بنن والے ہو، کسے غم زدہ نو اپنے سینے نہ لگان والے ہو۔ اللہ تواڈیاں زندگی اندر اللہ برکتاں عطا فرمائے۔ فرمایا جیڑا بندہ کسے دیاں دنیاوی تکلیفاں دے اندروں کوئی تکلیف نو دور کرے گا، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، قیامت دیاں تکلیفاں دے اندروں اللہ اس بندے دیاں تکلیفاں نو دور کرے گا، اللہ دیاں پریشانیاں دے اندروں اللہ کل قیامت دے دن اے دیاں پریشانیاں نو دور کرے گا۔ ایک کون بندہ ہے جنہیں دنیا دے اندر لوگاں دیاں پریشانیاں نو دور کیتا، لوگاں دیاں مصیبتاں نو دور کیتا؟ حضرت عمر رضی اللہ تعالی عنہ، ایک بوڑھیا عورت مدینے دے اندر کسے بوڑھیا دا سہارا بنیا کر، جیڑی بوڑھیا عمر اپنی ختم کر چکی ہے، اپنے جوانی نو ختم کر چکی ہے، حضرت عمر اس بوڑھیا دے نال خیر خواہی کریا کر دے سن، اس بوڑھیا دا ہم پلہ بنیا کر دے سن، تے روزانہ آ کر کے تہجد دے ویلے او دے گھر دے اندر آ کر کے صفائی کریا کر دے، او دا پانی بھریا کر دے۔ لیکن ایک دن ہویا حضرت عمر آئے، اگے دیکھیا صفائی بھی ہوئی پئی ہے، پانی بھی بھریا پیا ہے۔ دوسرے دن پھر آئے، پھر اسی طرح ہویا، صفائی بھی ہوئی پئی ہے، پانی بھی بھریا پیا ہے۔ تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ کہن لگے اج میں دیکھاں گا یہ کون ہے جڑا میرے تو پہلے صفائی کر کے ٹر جاندا